مشکل کشا سارے پیچھے، عجب شان پائی صدیق اکبر جدا ذکر آیا ہے دسویں سپارے، جنہیں غار وچ رج رج کیتے نظارے، بڑے ڈنگ تے ڈنگ سپ نے سی مارے، پر نظر نہ ہٹائیے صدیق اکبر جنوں نال رکھیا نبی مصطفیٰ نے، بشارت بہشتاں دی دتی خدا نے، جنوں نال رکھیا نبی مصطفیٰ نے، بشارت بہشتاں دی دتی خدا نے، جدی بیعت کیتی علی مرتضیٰ نے، تیاری نبھائیے صدیق اکبر ہے صدیق یوسف صداقت تارا، تے قصر خلافت روشن مینارا، خدا دا پیارا نبی دا دلارا، مجسم صفائیے صدیق اکبر۔